او جناب والا، کی اج کل سردی بڑی پے رہی اے، کی گل بن گئی؟ ہیں؟ آہ جیہڑا سریا تساں بنایا نا، رین کوٹ توں شروع کرایا جی۔ او صاحبہ تھوڑی شروع کرایا اے۔ ٹھیکیدار نوں کوئی شے نہیں ملی۔ کیہڑے ٹھیکیدار نوں؟ جاندا رہیا اے اوتھے صاحب کول۔ صاحب اوتھے کی کرے؟ میں اتھے سدھا چڑھوانا، میں سدھا چڑھوانا، میں سدھا چڑھوانا۔ لیمپ ہن کتھوں ویکھ نکلنا؟ او بھائی، ایہہ لیمپ تہانوں دنے تارے وکھا دیوے گا۔ ہاں جی۔ انہاں نوں پتہ لگ جاسی۔ کی؟ لیمپ گولائی وچ کدے وی نہ لیا۔ او مینوں پتہ، سریے ٹھیکیدار دا فائدہ ہوسی دے۔ ککھ وی نہیں فائدہ۔ ٹھیکیدار دا ککھ نہیں فائدہ۔ کیوں؟ جس ٹھیکیدار اتھوں کما تے جاوے، ریمپ تے اوہ دسی بھئی ریمپ توں اینے پیسے کما تے گیا۔ ٹھیکیدار کہ تسی کوئی پلاٹ دا سودا کرو ایہدے توں؟ نہیں، پلاٹ نہیں، ساڈی حاضریاں تے نکلن سر۔ کم سے کم نکلدیاں، کیوں؟ حاضریاں نہیں نکلدیاں۔ نہیں، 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 نہیں نکلدی۔ ہاں۔ اگے کنا ڈیڑھ مہینہ لا گئے کالم چار بننے۔ کیہڑے شا کالم چار؟ انہاں دے کنے دن لگ گئے؟ صرف تہاڈی دفتر توڑن دی وجہ توں ساڈے اتھے نقصان ہویا۔ سارے بندے ادھر چلے جاندے، چوکڑی لوا، اج لوا دینے، کل لوا دینے۔ ہن بھائی، ایہدا کیہڑا نقصان؟ تسی دسو جی۔ ایہدا بڑا نقصان ہے جی۔ ایہہ چھت 2 ہفتے ہو گئے بند ہے۔ تے چھت ہن بج نہیں آئی تے لبھنی نہیں ہے نا۔ 4500 روپے ریٹ ہے، جہان دے ریٹ نہیں ہے 4500 روپے۔ 4500 کتھے ریٹ؟ اج کل سردی بڑی ہے یار۔ سردی تے ہے نا۔ سردی تے تسی سانوں پیسے دیو، اساں گھراں جائیے جا۔ ہاں، تسی کچھ کردے نے، آنڈے اونڈے کھواندے نے، مالک کوئی آنڈے اونڈے کھوائے، انہاں نال میں تے ہن بھائی، میں تے ہن کہ ایہو گل کہی اے کہ بھائی کرو۔ انہاں نوں نال ہی نا، ادھروں سوندے، ادھروں کڈھ دیو۔ ہاں۔ سر، ادھر آ تسی، ریمپ دا نا لیمپ نکلا ہویا ویکھو، پرلا جیہڑا 570 دا۔ ہاں جی۔ ایتھے نظر مارو۔ ہاں، ہاں، ہاں۔ کیسا ہے؟ وی آئی پی۔ کیمرہ مین۔ بجھا پیا ایتھے۔ دانا بجھا پیا، توں ویکھ ایتھے۔ ایہہ جمشید ہے جی۔ ہاں جی۔ ایہہ وچڑیا، منگنی منگنی سنا کوئی انہاں نوں آ یا ساڈے۔ منگنی کتھوں ہونی ہے، نہ تے مولوی کلائے دا ہتھاں۔ ایتھے رکھنا۔ ہتھ انج کر دے نا، ہوندا۔ بس، ایہہ منگنی کرا سی۔ مولوی، مولوی دے ناں تے پلاٹی یار، میں لا لیا صاحب جی۔ ہاں۔ مولوی دے ناں تے پلاٹی۔ ایہہ تے ہاں دی بجائے نہ کر بس۔ ہاں، ایہہ وی کوئی پتہ نہیں اتے الٹیاں سٹن لگیا ہونا۔ مولوی نوں آکھنا قبول کر، اس آکھنا نہ قبول۔ بس سارا کھاتہ ہی خراب ہو گیا۔ اج کل سردی بہت پے رہی ہے۔ ہیں اوئے؟ سردی بہت، آ ویکھ، ساڈے بھرا سردی دے ڈردے۔ سردی چ بندہ ہتھ منہ دھوندا انج کر کے نا، انج ہتھ صرف انگلیاں نال انج۔ کون جی؟ سردی چ۔ سردی بہت۔ پنجاب نوں کٹ گئی ایتھے۔ کٹ کے گئی کہ اوہدا صحیح وی چک گئی ہے کم نوں کہ۔ تسی اج کل کیہڑے ٹرانسپورٹ دا کوئی ویڈیو؟ ٹرانسپورٹ اپنی وڑی پئی ہے کھڈے چ۔ دھند دی وجہ سارا نظام پرابلم پیدا ہو رہی ہے جی، بہت وڈی پرابلم پیدا ہو رہی ہے۔ ہاں۔ ساریاں گڈیاں اڈے تے کھلوتیاں ہوئیاں۔ دھند دی موٹر وے بند ہوئے پئے نے۔ اچھا۔ بڑے حالات خراب ہوئے۔ ہاں۔ بہت حالات خراب ہوئے۔ تے گڈیاں کوئی نویاں خریدو نا۔ نویاں کے خرید کے، موسم سیٹ ہوئے گا تے خریداں گے جی۔ اچھا۔ ہر صبح میں اپنا ٹی وی تے سنا وا بھئی اک صرف 3 سال اپنے رہ گئے۔ زندگی دے؟ فیر جنگ لگ جانی، آرمی جنگ۔ اچھا۔ آرمی جنگ یا عالمی جنگ؟ آرمی جنگ۔ اچھا، اچھا۔ اوہ یار۔ ہاں، گل کدی کدی تھوڑی جی تھوڑا ہی جاندا ہے بندہ۔ کے کرنا کھوکھے تے؟ چلو جی، جاؤ جی، ٹھیک۔ کے گل بن گئی صبر شاہ؟ ہن دسے نا تھوڑا جی، گل اپنی پوری سنا مینوں۔ میں اوہدی اک نا اک ویڈیو بنا کے نا وی اپلوڈ وی کراں۔ سجاد دی اک لڑے ویڈیو اپلوڈ کیتی، اوہ تے ٹھیک رہی ہے۔ ایہہ لینڈ ہوری ہون لگی ہے۔ روٹیاں گٹیاں دے دینا یار، لازمی ہے ہی دینی۔ ایویں بس جی۔ مکس ہے، مکس ہے۔ صابر شاہ پمپ آندا۔ اچھا، کے کہنا جی تے؟ ہاں، سائیں تیرے کیہڑے نہیں آئے؟ تینوں کیہڑی کمی آئی ہے؟ تینوں ایویں لگے ہیں توں ہر بندے دے اگلے تے الزام لا کے۔ یہ پیر سید صابر شاہ ہیں کہ صابن شاہ؟ بتی اگر چھوٹی لگدی تے چھوٹی لاؤ، نہ لاؤ۔ نہ لاؤ نا، بیم باہر کر چھڑیندے ہو۔ بیم سیٹ ہے نا۔ ایہہ تے دیکھ لیا آ کے۔ ہیں؟ اک تے صابر شاہ، تیرا ہیٹ والا پوائنٹ بہت خطرناک ہے۔